دل کردا گنا کھائیے توڑ کے۔ نوری، توں پاگل ہو گئی ایں؟ ابے نے منع کیتا اے نا کہ نہیں جانا باہر۔ مینوں تے پہلے ہی ڈر لگ رہیا اے۔ گنا نہ کھا توں، گھر جا کے ابے نوں کہاں گی، ابا خود ہی لیا دے گا سانوں گنا۔ تے گنا توڑنا۔ یار، توں رہن دے، حالات نہیں صحیح۔ ابے نے منع کیتا اے نا کہ شبو بدمعاش قتل و غارت کر رہیا اج کل۔ ہاں جویریہ، میں وی سنیا وا شبو بارے تے اوہنے نا اک کڑی دا نک وڈھ دتا، اک دا کن وڈھ دتا وے۔ یار، مینوں ڈر لگ رہیا، چل چلیے، چل۔ چل جلدی کر۔ جلدی کر وے۔ جلدی چلیے۔ او تہاڈا بھلا ہو جائے، میں تہانوں کنی وار آکھیا کہ ایدھر نہ آیا کرو۔ اوہ شبو دا ناں سنیا جے؟ اوہ ایڈا رنگ باز تے ایڈا بدمعاش اے، اوہ اگے دو تن بڈھیاں لے گیا، کسے دا نک لاہ تا، کسے دی دھون لاہ تی اوہنے۔ تے آپاں پتر ماڑے بندے آں، اوہ خیال کریا کرو ایدھر۔ تہانوں میں کنی وار منع کیتا، کنی وار منع کیتا؟ ویسے پیلیاں ویکھن گئے ساں۔ چنگیاں پیلیاں ویکھنیاں، میں کنی وار منع کیتا تہانوں کہ ایدھر نہیں آؤنا، نہیں آؤنا، نہیں آؤنا ایدھر، ہن نہیں آؤنا۔ چل آ جاؤ۔ ایتھوں۔ میں تینوں کہندا سی نا نوشی، نوشی، تے نا سمجھا کے رکھ منڈے اپنے نوں۔ کی ہویا؟ ایہہ پنڈ اے نا نال دا، ہاں۔ نال دا پنڈ، ہاں۔ سنگیالی۔ ہاں۔ تے اوتھے نا چار عورتاں مار گیا کوئی، سٹ گیا مار کے۔ اچھا۔ نک لاہ چھڈے اوہناں دے، کن لاہ چھڈے۔ تے اوہ اوہناں سارا ہی الزام نا منڈے تے آن ڈیا تیرے تے۔ ہن دس، غریب بندے آں اسیں، کی کراں گے؟ تے ایہہ ہیگا کتھے شبو؟ مینوں کی پتا کتھے اے۔ وگاڑیا اے اوہنوں جو۔ چلو، میں کی وگاڑیا؟ سویر دا نکلدا وے، رات نوں آندا وے گھر 2 وجے۔ وگاڑیا تے تد ہووے نا، جے اوہ گھر رہوے تے گھر تے جوں صبح توں نکلدا تے شام نوں اوہ گھر آؤندا وا۔ تے اینے کو چوں کی وگڑ گیا وا؟ تے ایہہ ماں کاہدی اے توں؟ ہاں جی، تینوں نہیں پتا، پچھنا نہیں ہوندا؟ اوہنوں بتھیرا کہیا نہ پھریا کر ایہو جیہے یاراں دوستاں دے نال۔ جیہو جیہیاں بہنیاں بہندا وا تے فیر انج ہی ہونا۔ ہن خبرے کدھر نکلیا سویر دا۔ تے ہن ویکھنے آں نا کدھروں آندا وے جی۔ تے چلا اوہنوں لبھ کے لیائیے، کتے ویکھیے۔ کوئی تے ویکھنے آں۔ اوئے شبو، اوئے شبو، او گل سن میری۔ او چبلا، او نال دے پنڈ چار عورتاں دا قتل ہو گیا۔ او کسے دا نک وڈھیا گیا اے، کسے دا کن وڈھیا گیا اے۔ او ناں سارا تیرے تے لگا کھلا اے۔ پتہ نہیں ماریا کس اے، تے آہدن جی شبو بدمعاش نے ماریا اے۔ او چل شبو، اس موقع توں فائدہ اٹھا۔ او جیہڑی کوئی عورت آوے یا جیہڑا کوئی بندہ لنگھے لگے، اوہنوں پھڑ کے ڈرائی جا تے اپنی بدمعاشی دی دہشت پھیلا۔ چل فیر شبو۔ اوئے، کون اے؟ پتہ نہیں کون اے توں۔ اوئے، اکھاں تھلے کر۔ اوئے۔ کون آں میں؟ کون اے توں دس؟ اوئے، مینوں شبو بدمعاش کہندے نیں۔ اوئے۔ ہاں۔ او جیہنے بڈھیاں دیاں دھوناں لاہیاں نیں؟ اوئے ہاں ہو، او نال دے پنڈ چ ست عورتاں دا میں قتل کیتا اے۔ او تیرا۔ تے 50 بندہ ماریا اے۔ تے کھلو کے میری گل سن۔ او کی گل سننی اے نا؟ تے 27 پرچے نیں میرے تے۔ اچھا۔ میں اشتہاری آں، قاتل آں، ڈاکو آں۔ اچھا۔ تے توں کتھے چلیا؟ کھلے ہو کے میری گل سن۔ پرے ہٹ۔ او پرے ہٹ کتھے؟ اوئے گل سن میری، اوئے گل سن اوئے۔ اوئے رک جا اوئے، اوئے بڈھیا رک۔ اوئے اج میں تینوں نہیں چھڈاں گا۔ اوئے رک، رک جا اج۔ اوئے رک جا میرے کول۔ اوئے۔ بھج، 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 بھج۔ اج نہیں چھوڑاں گا میں تینوں۔ نہیں چھوڑاں گا۔ اوئے نہیں چھوڑاں گا۔ آ جا، آ جا کاکا، آ جا۔ جلدی آ، جلدی۔ اوئے ہوئے۔ ابا، اندر ہی آ رہیا نا۔ نہیں۔ او بھائی، تسی کون ہو تے کی ہویا اے؟ کیوں اینے گھابرے ہوئے ہو؟ او صائمہ۔ ہاں؟ او ملیا سانوں او شبو بدمعاش جیہڑا، او ساڈے مگر لگ گیا۔ اوہنے اگے بڑے قتل کیتے نیں تے بڑا وڈا بدمعاش اے۔ اوہدے توں مساں میں تے اپنی دھی دی جان بچا کے آیا۔ کیہڑا شبو؟ کتھے شبو تہانوں ملیا اے؟ او اوتھے پچھے ساڈے مگر لگا سی، مساں جان بچا کے آئے۔ اچھا، اچھا، او شبو، جیہنوں اک ٹائم دی گھروں روٹی نہیں ملدی۔ اوہ تے بڑا بدمعاش آہندے نیں، بڑے قتل کر دتے نیں، بڑے وڈے۔ تسی پریشان نہ ہو، کوئی چھبو بدمعاش نہیں، کوئی بڑا بدمعاش۔ اوہنوں گھروں کوئی اک ٹائم روٹی نہیں دیندا، کوئی پانی دا نہیں ملدا تے چھبو بدمعاش بنیا پھردا۔ پتہ نہیں فیر ہن سانوں تے اوہنے ڈرا تا، اسی تے بھج کے، میں تے اپنی مساں دھی دی جان بچائی۔ میں نہیں ڈردی اوہ چھبو بدمعاش توں، ٹھیک ہے نا؟ نہ میں ڈرن والی، میں اوہدے نال بہتی ہاں۔ پتہ نہیں۔ بدمعاش آپ۔ چل آ جا پترا پچھے۔ چھبو بدمعاش توں ڈردے۔ تسی نہ منو، اسی تے چلے آں۔ جاؤ، جاؤ، ڈرپوک جیہے پتہ نہیں کتھوں آ گئے منہ چک کے۔ اینے ڈرپوک منہ چک کے پتہ نہیں کتھوں آ گئے۔ چھیتی آ جا، دیر ہو گئی۔ جا کے پٹھے وڈھنے آ۔ آ جا، مجھاں بھکھیاں نیں، چھیتی آ جا، پٹھے وڈھنے آ۔ اوئے، کتھے چلے اوئے؟ توں کون ایں؟ میں کون آں؟ اوئے، مینوں شبو بدمعاش کہندے۔ توں ایتھے کی جنگل وچ کرن آیا ایں؟ اسی تے پٹھے وڈھن آئے آں۔ پٹھے وڈھن آئے او؟ اج تسی پٹھے نہیں وڈھو گے۔ اج اس داتری نال میں تہاڈی آندراں کڈھاں گا، آندراں۔ تے تیرا تاں میں نک وڈھاں گا۔ ہن کون بچائے گا تہانوں میرے کولوں؟ دسو۔ کون بچائے گا؟ میں بچاواں گی۔ توں کون ایں تے کیوں انہاں نوں دھمکیاں لا رہیا ایں؟ بچیاں دے کیوں دوالے ہویا ایں؟ اوئے بی بی، گل سن میری۔ ہاں، سنا۔ اوئے میں عورتاں تے کدی ہتھ نہیں چکیا، ٹھیک اے؟ تے میں تیری عزت کرنا، جا توں اپنا کم کر۔ میں اپنا کیوں کم کراں؟ ٹھیک اے نا؟ بچیاں نوں ایڈا توں قتل کرن والا، توں بڑا قتل کرن والا ایں۔ میں تیرے توں وی بہت ہی بدمعاش آں، ٹھیک اے نا؟ میں وی بڑی غصے والی آں۔ کھر دماغ اے میرا وی تیرے توں بہتا۔ او کی تیرا دماغ خراب اے تیرا؟ کی توں کھر دماغ اے؟ او مینوں شبو بدمعاش کہندے نیں۔ او 27 قتل کیتے نیں، 34 پرچے نیں میرے تے۔ او جا، میرا دماغ نہ خراب کر تے داتری انہاں نوں پھڑا تے بچیاں نوں جان دے۔ تیرے نال بعد چ گل کراں گی۔ اے لگدا کڑیے، اسے داتری نال میں تیرا اج نک وڈھ کے رہواں گا۔ او جا پراں اپنا کم، داتری ادھر پھڑا۔ آیا توں داتریاں پھڑ، بچے جاؤ۔ او کدھر جاویں نا، ایتھے کھڑے ہو۔ او جاؤ، جاؤ، تسی جاؤ، شاباش، جاؤ۔ او میں تیری عزت کر رہیا۔ ہاں، بول ہن بول۔ میں تیری کر رہیا عزت۔ کی توں میری عزت کر رہیا ایں؟ کہ توں عورت ذات ایں۔ توں مینوں جاندا نہیں ہیگا، ہیں؟ اوئے ہتھ تھلے کر۔ ہتھ کیوں میں تھلے کراں؟ او مینوں شبو بدمعاش کہندے نیں۔ تینوں شبو بدمعاش کہن تے میرے توں وڈا وی کوئی نہیں غنڈہ ہیگا۔ بندہ بدمعاش کر، بڈھیاں بدمعاش کر سکدیاں نیں، ٹھیک اے نا؟ وڈا توں آیا۔ او میں تینوں ہک مارنی اے۔ تے میں وی تینوں اتھے چھڈنیاں نیں۔ مار کے نا گھسون تے خون کڈھ دینے ناساں چ باہر۔ او توں چھڈنی کہ نہیں مینوں؟ چھڈاں میں؟ توں ہیں جاندا؟ وڈا بدمعاش اے توں، وڈا بدمعاش۔ ایہو جیہے بدمعاش بڑے ویکھے نیں۔ او توں مرداں نال لڑائی کرنی؟ ہاں، کرنی مرداں نال۔ مرداں نال۔ وڈا مرد آیا۔ او توں بچ کے چلی جا میرے کولوں۔ میں کہندی توں میرے کولوں بچ جا۔ میں گھسون مار دینے نہیں تے۔ او مینوں شبو بدمعاش کہندے نیں۔ تے میں وی مرداں نال لڑائی نہیں کر، جے میں کر لاں نا تے فیر انہاں اگلے جہان پچا کے رہنی آں۔ اوئے اج تاں میں تینوں معاف کرنا، میں جا رہیا تے فیر ملیں گی نا، میں تینوں قتل کر دینا۔ او جا ڈرپوک، ڈر گیا ای ویسے ہی میرے توں۔ ڈر گیا ای، توں جا۔ جا، جا۔ میں تینوں معاف کیتا۔ جا دفع یار۔ فیر ملاں گے تے میں تینوں چھوڑاں گا نہیں۔ شبو پتہ نہیں کتھے نکلیا اج سویر دا، نہ پیو وا نہ اوہ وا۔ او نوشی، کی ہون ڈیا؟ دیکھن نہیں ڈئی او کی توں آپ ہی لگی رہنی، او چھبو نوں وی کہہ دیا کر، کتھے ہیگا اوہ؟ کی پتہ کتھے نکلیا، صبح دا ہی نکلیا وا۔ سمجھاویں نا اوہنوں، اٹاں آئیاں پئیاں نیں، سیمنٹ آیا پیا وے، سب کجھ ہویا پیا، مستری وی آئے نیں تے چھٹی ہو گئی انہاں دی وی تے اوہ نہیں آیا۔ ہن کی پتہ کتھے نکلیا، تینوں کہیا تے ہیگا اوہنوں۔ میں تینوں کہن ڈیا واں، لامے تے لاما، لامے تے لاما، ایہہ آئی جا رہیا۔ ایہہ پنڈ نہیں نال دا، قتل ہو گئیاں عورتاں اوتھے۔ ویکھیں ہن کہ ہن کوئی آندا ساڈے گھر لاما لے کے، پولیس وی آئی کھڑی لے ہن۔ تے سمجھا لے ہن اوہنوں، تے پولیس آئے گی، چک کے لے جائے گی، پھانسی لگے گا نا، فیر تینوں عقل آئے گی کہ میرے منڈے نوں کی ہویا۔ تے ہن آوے تے سمجھاواں، ہن مینوں کی پتہ کتھے بیٹھا جا کے تے کتھے نہ۔ آوے تے آکھاں اوہنوں، سمجھاویں۔ وگاڑ کے تے ہن توں آکھن ڈئی ایں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جی، اسی اک تہاڈے کول الاما، اک ریکویسٹ لے کے آئے آں۔ دسو جی۔ تہاڈے جو اج منڈے نے کیتی ہے نا ساڈے نال، کڑی میری نال سی تے سانوں اوہنے ڈرا ڈرا کے، بھجا بھجا کے تے ساڈا اوہنے پھڑ کے حشر کر دتا اے۔ تے اسی بھج کے تے اسیں جان بچائی ایہدے کولوں۔ او گل کی ہوئی اے؟ او بھائی، سانوں مارن لگا سی، سانوں قتل کرن لگا سی۔ اسی بڑی مشکل اسی بڑی مشکل بھج کے تے اسی جان بچائی اوہدے کولوں۔ کاہدے توں؟ پاگل اے اوہ؟ پاگل ای، ہور کی۔ اوہنے دو تن تے اگے قتل کیتے نیں، تہانوں پتا نئیں؟ جا بھراوا، اوہ کتھوں قتل اوہنے کیتے نیں؟ اوہنے کی فیر تہانوں لگ جائے گا پتا، جدوں پولیس آئی نا تے جدوں پیا اوہدے گل چ پھندا، فیر تہانوں پتا لگے گا۔ پھندا پیا، جا جا کے اپنے گل چ پھندے پا۔ کوئی گل نئیں، تہانوں ہنے پتا لگ، تہانوں الاما دے تا نا، تہانوں دس دتا کہ ایہہ حرکتاں تہاڈے منڈے دیاں نیں۔ نئیں، ساڈے منڈے دیاں نئیں، ہور پنڈاں چ کرن ڈئے نیں، جا کے اوہناں دے گھراں چ۔ کوئی گل نئیں، تہانوں لگ جائے گا پتا ہنے، ویکھ سہی۔ میرے منڈے دے۔ چلو چلیے، تسی اوہ مندے نئیں نا، توں ایہنوں سمجھا، مندے نئیں تسی، باقی من جاؤ گے تسی جدوں آئی تہاڈے پولیس بوہے تے۔ آؤ کڑی۔ ابا، ایہناں دے منڈے نے نئیں اوہ ہٹنا، تے جدوں پولیس آئے گی نا، ایہنوں پین گی نا، تے ایہناں نے فیر ہٹنا وے۔ تے کی پولیس پولیس لائی تسی؟ کی منڈا منڈا کی اے؟ تاں تسی منہ چ ای لے لیا پنڈ آلیاں نے تے منڈا ساڈا۔ نئیں تے اپنے منڈے نوں سمجھا کے رکھو نا۔ کی سمجھائیے اسی؟ اوہنوں سمجھیا وا۔ مارن دیاں دھمکیاں دتیاں نیں ایہناں۔ مارن دیاں دتیاں تے مرے تے نئیں گے۔ مرے نئیں جے، جدوں کسے نوں مار دے گا نا، جدوں پھاہے لگے گا، فیر پتا لگے گا۔ بچا لاں گے جدوں پھاہے لگے گا۔ روز روز تے عورتاں نوں قتل کر رہیا، ہن کی اوہنے مارنا؟ بس عورتاں ای اوہنوں لبھیاں قتل کرن نوں، بندہ کوئی نئیں۔ پتا ہووے نا کیوں انج کر رہیا۔ اچھا، اچھا بی بی، تسی آ گئے او نا، الاما دے تا نا۔ جاؤ اپنے گھر۔ جاؤ، اسی آپے ایہناں نے نئیں مننا، آئیو چلو۔ کوئی نئیں، چلدے اسی۔ کوئی گل نئیں، کوئی گل نئیں، تہانوں لگ پتا جائے گا، تھوڑے عنقریب تہانوں پتا لگے گا۔ ٹھیک اے، ٹھیک اے، اسی چلے۔ اج توں بعد خبردار ساڈے گھر جیہڑا آیا۔ ویکھیا نا نوشی، الاما آ گیا کہ نہ آ گیا؟ دس ہن۔ لامے تے ہن میں اوہناں نوں تے کہیا نئیں نا کچھ، لیکن ایہہ وے کہ سچے ہیگے نیں اوہ۔ ہن ایہہ صحیح کہن ڈئے۔ ہن ایہہ جھوٹ گھر آوے کنجر کتا تے اوہنوں پچھاں نا بھئی کیوں لامے آؤندے نیں۔ او نئیں نئیں، لامے نئیں ہن آنے۔ سمجھ لے، سمجھ، تے سپاہیاں نے آنا وے تے منڈا تیرا سمجھ لے گیا چلا۔ بدمعاش بنیا کرنا۔ چل ہاں، چل۔ او میں تیری اس دن وی عزت کیتی سی کہ توں عورت ایں۔ عزت کر عورتاں، توں کی عورت مینوں سمجھنا؟ میں مرداں توں ودھ آں، ٹھیک اے نا؟ چل نا۔ او میں کہنا میرے ہتھوں قتل نہ ہو جاویں توں۔ نکل بھرا، تینوں میں دسنی آ، چل۔ او میں چھڈ دے۔ کیوں تینوں چھڈ؟ چل۔ ایہہ تہاڈا پتر جو، ٹھیک اے نا؟ ایہہ جیہڑے لوکاں دے بڑے قتل کردا۔ کاہتوں ماردی، میں تہانوں دساں؟ ہاں۔ اگلے دن میرے دو بچیاں نوں دھمکی لائی، اک باپ بیٹی نوں اوہنے دھمکی لائی کہ بندے بڑے قتل کرنا وا۔ ایہدی شکل ہے بندے قتل کرن والی؟ اوہ تے اس طرح ای کردا ہونا تے توں ٹھیک اے نا؟ وکھری شپین بن کے تے اوہنوں دھروہی۔ او بی بی، گل سن میری، اج میں خود گئی آں اوتھے، بندہ قتل کر کے آیا اے۔ ٹھیک اے نا، بندہ قتل کر کے پولیس باہر کھلوتی اے۔ نوشی، میں تینوں کہنا ساں نا۔ کیمرہ بند کرو، اک منٹ۔ ادی لگے ہو میرے بیٹے۔ ایہہ بدمعاش تسی رکھیا ہویا لوکاں واسطے، ہیں؟ کہ لوکاں نوں ڈراوے، دھمکاوے۔ ایہہ سمجھدا کی اپنے آپ نوں؟ جاندا نئیں مینوں ہیگا۔ او باجی، ہن ہویا کی اے؟ گل تے دس۔ میں تہانوں گل دسی تے کنی کو وار دس جاواں کہ ایہنے اگلے دن منڈیاں نوں دھمکی لائی، باپ بیٹی نوں دھمکی لائی، ٹھیک اے؟ اس توں بعد اج ایہہ قتل کر کے آیا۔ تے توں تے چھڈ اوہنوں۔ میں کیوں چھڈاں؟ مینوں لے کے جا رہی پولیس، باہر میرے ڈیرے تے کھڑی اے۔ توں کدوں لے کے جا رہی ایں؟ پولیس دے حوالے کراں گی، ہور کی کراں میں؟ اوئے ابا۔ دراڑی نئیں لگی توں۔ چھڈ۔ میں تاں جھوٹ بولیا سی۔ او انکل، چپ کر۔ سانوں پہلے اوہنوں تے پچھ لین دے۔ کی پچھنا؟ پچھ، جلدی پچھ، جو پچھنا۔ ہاں چھبو، کی ہویا دس؟ ابا، اوئے میں تاں ایویں اپنی بدمعاشی دے چرچے بنان لئی جھوٹ بولیا اے۔ اوہ پنڈ چ افواہ بلائی اے کہ افواہ پھیلائی اے کہ میں ست عورتاں دے کن وڈھے نیں، نک وڈھیا۔ او میں تاں اج تائیں چڑی کدی نئیں ماری ابا۔ او میں قتل کتھوں کرنا اے؟ ہن جھوٹ بولن ڈیا۔ ابا، ویکھ منڈے دا حال۔ ایہہ کی ایہنے کیتا؟ چل لگا تینوں میں دس۔ اوئے ابا، اوئے ابا، ابا۔ ایہہ لے پتی، میرے منڈے نوں لے گئے پھڑ کے۔ ویکھیا نا نوشی، میں تینوں ہٹانا ساں نا، سمجھا لے ایہنوں، سمجھا لے ایہنوں، سمجھیا نئیں نا، اوہ ویکھ لے ہن اگلے لے گئے پولیس والے۔ میرے منڈے نوں کسے طرح وی لیا، مینوں پتا اے مینوں غلطی ہو گئی اوہدے کولوں، میں وی غلط واں۔ چاہیدا سی اک لامے چ اوہنوں ڈک لیندے، میرے ای لاڈ پیار نے اوہنوں چوڑ کر دتا۔ تیری مہربانی آوے، میرا پتر ہن لے آ جس طرح۔ میں کی کراں ہن بی بی، ماڑا بندہ میں ایہنوں، تینوں سندے نیں انج، روپیہ اک نئیں کھیسے چ ہیگا۔ چل آپاں دوویں ای جانے، اوہناں دا منت ترلا کرنے۔